ساری امت دے شہید مل ونجن اللہ دے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکدے جتنی بھی امت دے شہید ہوئے نا پیغمبر دی شان دے مقام دی برابری نہیں کر سکدے شہید زندہ جنت وچ انبیاء کرام علیہم السلام بھی زندہ شہیداں نالوں اعلی مقام علی جنت وچ تے وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شان دے مقام تا سارے انبیاء کرام علیہم السلام دو دیات ہے میں انگلیاں ویکھنیاں شہید زندہ جنت وچ انبیاء علیہ السلام بھی زندہ شہید نالوں اعلی مقام علی جنت وچ تے امام المرسلین صلی اللہ علیہ وسلم سارے انبیاء کرام نالوں اعلی مقام دے اندر زندہ مگر جنت وچ ہن تانوں یقین آیا ہے کہ میں شہیداں دی زندگی مندا یا نہ مندا شہیداں دی زندگی دے سا قائل انبیاء علیہ السلام دی حیات دے قائل آپ صلی اللہ علیہ وسلم دی حیات دے قائل لیکن شہیداں دی زندگی شہادت تو بعد جنت والی انبیاء کرام دی زندگی بھی وفات تو بعد جنت والی تے آمنہ دلال دی زندگی وفات تو بعد دنیاوی زندگی مکمل تے وفات تو بعد آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی سارے شہداء دی انبیاء کرام نالوں اعلی جنت علی تے قرآن دو پوچھا چاہ جنت کیڑی جگہ تے ہے یہ میرے سامنے 7ویں پارا تے سورت دانا ہے سورت النجم اللہ دا قرآن تو میں نو دس جنت کیڑی جگہ تے ہے آیت نمبر 14 تے 15 فرمایا عند سدرۃ المنتہا عندہا جنت المأوی 7 آسمانہ توتے سدرۃ المنتہا تے جنت سدرۃ المنتہا دے نال ہے اے عقیدہ سنگی نے میری جماعت دا آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ بیان کر دیاں وذات یدی علی صدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم ماتا فمرت بی جمعون آکلو و توزعو فلم یذہب ریح المسک من یدی آپ صلی اللہ علیہ وسلم دی جرے دن وفات ہوئیے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین بیان کر دیا میں آمدے سینے اتے حد رکھے اپنی گھر لیے سینے تے حد رکھے ہم فرمانیاں کئی جمعے گزر گئے کئی ہفتے گزر گئے اس ہاتھ نال کھانا بھی کھاندی رہیاں وضو بھی کر دی رہیاں لیکن آپ دی وفات والے دن آپ دے سینے تے جو میں حد رکھا ہے اللہ نے کئی ہفتے گزرن دے باوجود میں دے ہاتھ وچوں کستوری دی خوشبو نو ختم نہیں ہون دیتا جسم محفوظ معطر مطہر انبیاء علیہ السلام دا تے زندگی ہے جنت والی روحانی زندگی